السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کیا حال ہیں؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ میں بھی الحمدللہ ٹھیک ہاں اللہ دے فضل نال۔ دوستو بہت وڈی سب افسوس سیندے کہ اساں اج نا دے مسلمان رہ گئے ہیں لیکن ساڈے کم مسلمان والے کہ نہیں۔ ان دی وجہ کیا ہے کہ اج اساں دین تو بڑے دور تھی گئے ہیں، دین دے نال اساں وابستہ کہ نہیں۔ اج جے کو دیکھو او ہر بندہ ویڈیو غلط فحاشاں دے دے موبائل دوتے، ٹک ٹاک کوئی بنائی پہ، کوئی کیا بنائی پہ، کوئی کیا بنائی پہ۔ خدا را یار اساں نا دے مسلمان ہیں لیکن اساں کم سارے مسلمان ہیں لے کہ نہیں۔ سب کو چاہیے تا یہ ہے کہ اساں ہر وقت اللہ تعالیٰ دی عبادت کروں، رب دا قرآن پڑھوں، حضور دا فرمان سنوں۔ کم از کم تساں پڑھ نہیں ہو سکتے تو سنیا تو ضرور کرا کرو نا۔ فحاشاں ویڈیو دے دے تو انہاں کوئی فائدہ کہ نہیں ہوندا، نہ دنیا دے تے فائدہ ہے نہ آخرت تے فائدہ ہے۔ تساں اتنا کوشش کیتی کرو یار، اگر تساں دے دے ویڈیو یوٹیوب تے دے دے یا فیس بک تے دے دے، کئی سوشل میڈیا تے دے دے، تساں کم از کم اسلامی ویڈیو تے ڈٹھیا کرو۔ سب بہت افسوس سیندے، لہٰذا کوشش کیتی کرو بلکہ کوشش کرو ہٹ کے زیادہ جتنا تھی سکے تو اسلامی ویڈیو ڈٹھیا کرو۔ تے سارے چینل دے اوتے الحمدللہ اسلامی ویڈیو آئیں، اسلامی ویڈیو ڈٹھیا کرو تاکہ تو دنیا دے اوتے بھی فائدہ تھیوے تے آخرت تے بھی فائدہ تھیوے۔ تے ساڈی چھوٹی جی گزارش ہے سارے چینل کو سبسکرائب کر دے دو۔ اگر اسلامی نویں ویڈیو دیکھنے ہوئے تو سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو۔ اللہ تعالیٰ تو ہر خوشی عطا فرمائے اور ہر برائی تو اللہ تعالیٰ آپ کو محفوظ کرے۔